اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر قال الله تبارك وتعالى وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا تے پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں باپ سران دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں تے نیچاں دی اشنائی کولوں تے فیض کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا تے باپ مرے سر ننگا ہووے تے ماں مرے کر ویلا ہوئے شالا نہ مرن ویر کسے دے تے اجڑ جاندہ جے میلا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سبنوں اس پرفتن دور اندر اللہ نے اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ ساڑا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات دنیا کائنات دے اندر سب تو پہلا جو انسان قتل ہوئے ہے انہوں بھائی کیا جاندہ ہے قبیل نے اپنے بھائی حابیل نو قتل کیتا چاہیدہ تیزی
کہ قبیل نے حبیل نو قتل کیتا کہ اسی اتھوں نصیحت حاصل کریے تے اج دے ساڑے معاشرے اندر ساڑے اس دور اندر اوہی رواج اج دے دور اندر بھی پیا چلدا بھائی بھائی دا دشمن ہے چاہیے اسی نصیحت حاصل کیتی جاندی لیکن اج بھی وہی کام ہو رہا ہے اکثریت خبراں کہ بھائی نے بھائی نو قتل کر دیتا تھوڑی جی زمین دی خاطر جھگڑا ہویا ہے تو انہوں نے مار دیتا بہنا دے اندر اتفاق نہیں حضرت علی المرتضی ذرا کہو رضی اللہ تعالی عنہ نو کسے سوال کیتا فرمایا علی دوست اور بھائی دے اندر فرق کی ہے حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے جڑا دوست ہے او ہیرے دی طرح ہوندا ہے جڑا ویر ہوندا ہے بھائی ہوندا ہے او سونے دی طرح ہوندا ہے سوال کرنے والے نے کیا کہ سمجھ نہیں آئی گل دی حضرت علی فرماندے نے ہیرا ایک دفعہ ٹوٹ جائے دوبارہ جوڑ نہیں سکدا جڑا سونا ہوندا ہے وہ کئی بار بھی توڑ دیتا جائے پھر بھی وہ جڑ جاندا ہے حضرات دوستی دے اندر دوستی اعتماد دا نام ہے اخلاق دا نام ہے ایک دفعہ دوستی ٹوٹ جائے تو وہ دوبارہ دل اندر وہ محبت نہیں بیٹھ دی بھائی دے نال ہزار بار جھگڑا ہو جائے تے بھائی دے دل اندر رحم آ ہی جاندا ہے دوبارہ پھر بھائی بھائی نو بلا ہی لیندا ہے میں گجرا والا تو نکلیا تے میں پڑھ رہا سا رستے دے اندر تے مینوں ڈرائیور صاحب مینوں بھائی کہن لگے حضرت جی جڑی تسی گل لکھی ہے نا کہ ہیرا تے سونا جڑا تساں فرق دسیا ہے مینوں ایک گل یاد آ گئی میں ایک فلاں جگہ تے بندے دے نال ضرورت پین دی وجہ تو چند پیسے او دے پوچھیوں بغیر میں لے لے آندا او دا اعتماد میرے تو اٹھیا تے اج اس گل نو 13 سال گزر گئے نے میں 1000 دفعہ انہوں فون کیتا ہے لیکن دوبارہ اس وجہ تو نے رابطہ نہیں کیتا کہ میرا اعتماد تیرے تے نہیں رہا آندا میرے بھائی دے نال 1000 باری جھگڑا ہویا ہے لیکن پھر اوہی صاحب اوہی ملاقات رحم آ جاندا ہے سونا جڑ جاندا ہے لیکن ہیرا جڑدا نہیں جڑدا حضرات اللہ تعالیٰ نے بہن اور بھائی دا اور بھائی بھائی دا رشتہ ہی ایسا بنایا ہے کدے بھی ناخنا تو ماس جدا نہیں ہوندا اور اللہ تعالیٰ نے جڑا بھائی دا رشتہ بنایا ہے یہ خونی رشتہ جڑا اللہ نے بنایا ہے اللہ نے انہاں دے اندر محبت بھی رکھی ہے پیار بھی رکھے ہے 1000 دفعہ غلطی ہو جائے لیکن اج دے معاملہ معاشرے دے اندر ایک غلطی دی بھی لمبی سزا دیتی جاندی ہے حضرات آج معاملہ بہت عجیب نظر ہوندا ہے اگے رشتے خون دے ہوندے سن اج رشتے آندا خون ہو رہا ہے اور ایک نوجوان کسی ریڑھی تو انگور خریدن واسطے گیا تے انہیں کیا جڑے گچھا انگوراں دا 150 دا ہے تے جڑے نیچے پے نے 100 روپے دے وہ کہنے لگا دی وجہ انہاں کیا یہ گچھے تو جڑی چیز جدا ہو جائے او دی قیمت نہیں رہندی جڑے بھائی کٹھے رہندے نے انہاں دی قیمت ہوندی ہے جڑا گچھا انگور گچھے تو جدا ہو جائے او دی قیمت ویلیو نہیں رہندی وہ زیادہ مہنگا ہے جڑا گچھیاں دے اندر موجود ہے باپ فوتوں لگا نا تے ایک بچیاں نو بلایا انہیں کیا کہ لکڑی انہوں توڑیا جائے بچے نے پکڑ کے لکڑی نو توڑ دیتا دوسرے نو تیسرے نے توڑیا انہیں پھر لکڑیاں بہت زیادہ جمع کیتیاں تے کہنے لگا انہوں توڑو وہ ٹوٹیاں نہیں انہیں کیا جدوں بھائی بہنا آپس اندر کٹھیاں رہندیاں نے تے انہاں دے اندروں کوئی انہاں نو جدا نہیں کر سکتا کوئی جھگڑا لڑائی نہیں پوا سکتا
حضرات اللہ تعالیٰ نے جتھے اپنے حق دا ذکر کیتا ہے، ماں باپ دے حقوق دا ذکر کیتا ہے، اللہ نے وَبِذِلْ ذِل قربا اتھے قرابت والے رشتہ دارم دا ذکر فرمایا ہے۔ میں بڑے اختصار دے نال آج بڑے اہم موضوع تے گفتگو کرنا چاہنا۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ میں بالکل ٹھیک گجرا والا دعایا ممبر تے بیٹھا، طبیعت عجیب قسم دی، دعا فرماؤ اللہ آسانی والا معاملہ فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بڑی محبت دے نال اس عنوان نو بیان فرمایا ہے۔ اسلام اندر بہن اور بھائی دا کی رشتہ ہے، اللہ نے قرآن پاک دے اندر ذکر فرمایا ہے۔ اللہ دا قرآن سننا، اللہ نے قرآن پاک اندر بڑے احسن انداز دے نال اس موضوع نو، اس عنوان نو بیان فرمایا ہے۔ اللہ تواڈا میرا اتھے بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دی نبی جگ دی نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے مرشد پاک دا نام آوے، ادب نل محبت نل سینے دا زور لا کے پیار نل نبی دی ذات درود پڑھیا کر۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات دا قرآن اس بات دا ذکر کر رہے آوے، اور لوگو اللہ دا قرآن بولیا، فرمایا وَعَبُدُ اللَّهَ وَعَبُدُ اللَّهَ وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ فرمایا اللہ تعالیٰ نے دنیا دا دستور اور دنیا دے رشتیاں دا ذکر اس مقام تے قرآن پاک دے اندر فرمایا۔ اللہ دے قرآن نال غور کرے آجے، میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے قرآن آیا، اور مالک کائنات فرمان دینے وَعَبُدُ اللَّهَ، عبادت کرنی ہے اللہ دی، عبادت میری کرنی ہے۔ کیوں کرنی ہے؟ اللہ یہ جنہیں سانو انسان بنایا تے دنیا دا نظام چلایا۔ میرے ابیرہ فرمایا پہلا حق میں رب داوے، عبادت میری کرنی ہے تے میرے سامنے جھکنا میں، میرے سامنے آنا، اور سوال جدوں میں کرنا میرے کولوں کرنا میں۔ میرے ابیرہ اللہ دی بڑی بڑی رحمت، جس مالک نے سانو انسان بنایا اور دنیا کائنات دا او کلا نظام پیا چلاندا وی۔ فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا اللہ تو علاوہ کسے دے در تے نہیں جانا، شرک نہیں کرنا۔ میں اللہ یا پوری دنیا دا رازق، میں اللہ یا پوری دنیا دا مالک، میں اللہ یا پوری دنیا دا نظام چلان والا۔ میرے ابیرہ اس ساری دنیا اللہ دی محتاج، میرے ابیرہ اسی بھی سارے اسی کلے اللہ دے محتاج اللہ دے۔ میرے ابیرہ ترجمہ کر دیا محبت نال سنیا جے، محتاج رب دی ساری خدائی، محتاج رب دی ساری خدائی، اور رب سب دی کردہ جے حاجت روائی ہے۔ محتاج رب دی ساری خدائی، محتاج رب دی ساری خدائی، اور رب سب دی کردہ جے حاجت روائی ہے۔ محتاج رب دی آدم نو جنت چوں سٹھیا زمین تے،
کر کر کے سجدے نشاں پہ جبی تے پھر آدم نو کس نے اے معافی عطائی ہے آدم نو کس نے اے معافی عطائی اور رب سب دی کردہ جے حاجت روائی ہے محتاج رب دی اے ساری خدائی اے محتاج رب دی اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ ذِي الْجُنُوبِ وَالضَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ اللہ تعالیٰ فرماندے نے عبادت میری کرنی ہے، پہلا حق کائنات دے بادشاہ دا، دوسرا حق سننا عزیزان من میرے مسلمان میراؤ اس بات والگور کرنا توجہ کرنا دراؤ مالک کائنات دا قرآن اعلان کر رہا خالق ارض و سما نے اعلان فرمایا میرے ابیرا رب دا قرآن بولے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا فرمایا پہلا حق کائنات دے بادشاہ دا میرے ابیرا عبادت اللہ دی کرنی، دوسرا حق فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِذِي الْقُرْبَى میرے ابیرا فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اللہ دا پہلا حق، دوسرا حق والدین تے احسان کرنا، فرمایا والدین دے نال نیکی کرنا، اگلا حق فرمایا وَبِذِي الْقُرْبَى فرمایا قرابت والے رشتہ داراں دے نال محبت کرنا۔ اے قریبی کون ہے جڑا حضرات توجہ قریبیاں دا ذکر رب نے کیتا وے، قریبی کون ہے قربت والے رشتیاں دے اندروں جڑا سب تو قریبی ہے او تیرا بھائی ہے، جڑا سب تو قریبی ہے او تیری بہن والا رشتہ وے میرے امیرا وَبِذِي الْقُرْبَى فرمایا قریبی رشتہ داراں دے نال محبت کرنی ہے۔ آج کہندا حضرت جی اے بندے نال مینوں بڑا پیار ہے، اے میرے ملک دا بندہ وے، اے بندے نال مینوں بڑی محبت ہے، اے دے نال میں بڑا ٹائم گزاریا وے، اے بندے نال بڑا پیار ہے، اے دے نال اے میرے محلے دار میرے ابیرا اج اونا نال محبت کرنا وے نا جڑا سب تو تیرا قریبی رشتہ وے، جڑا محبت والا رشتہ وے، اللہ نے او تیرے بہن تے بھائیاں نو بنایا، او ہمسایہ تے محبت کرنا وے، او ملک والا تے محبت کرنا وے، اللہ نے تینوں تے تیرے بھائیاں نو ایک ماں دے وچوں پیدا فرمایا میرے ابیرا محبت کرنی ہے نا، انام دے نال پیار کرنا میں۔ آج کہندے نے حضرت جی فیس بک تے میرے 10,000 فرینڈ نے میرے ابیرا جنہاں نو ویکھیا نہیں انہاں نو اپنا دوست مننا میں، اور جنہاں نال تعلق نہیں انہاں نال پیار کرنا میں۔ تیرے گھر دے اندر تیرا ویر کئی سالاں دو اپنے ویر دے نال سلام نہیں ہو لئی، کئی سالاں تو تعلق
تعلق توڑ دیتا ہی اپنے گھر دے اندر میرے ویرا ویر ویران نال چاہیدا اے سی کہ محبت کر دے ویر ویران دے نال پیار کر دے ویر ویران دے دردی ہوندے اج ساڈے معاشرے دے اندر میرے ویرا عجیب معاملہ ہو چکے آوے بھائی بھائیاں دے دشمن بنے ہوئے نے ایک گھر دے اندر اللہ تعالیٰ نے ایک ماں جو پیدا فرمایا وے دا دشمن تے آپس دے اندر انہاں نے کٹاؤ میرے ابیرا زمینہ علیحدہ کر لیاں نے گھر علیحدہ کر لیا وے کئی آمدے نے تیرا تے میرا آج تو بعد تعلق واسطہ ختم ہو چکے آوے نانا میرا ویر اللہ تعالیٰ قرآن پاک دے اندر اس باب دا ذکر کر رہے نے فرمایا غیرانو اپنا تعلق بنان والے آؤ اور غیران نال محبت کرن والے آؤ اور جنہوں ویکھیا نہیں انہاں دے نال پیار کرنا تے اپنے ویر تو نفرت کرنا میں کیسی تیری مسلمانی ہے میرے ابیرا توجہ فرمایا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا بابی ذل قربا فرمایا کرامت والے رشتہ دارام دے نال محبت کرنی ہے انام دے نال پیار کرنا میں میرے ابیرا میرے آقا علیہ السلام فرمان دینے رب دے حبیب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنا آپس دے اندر رشتہ داری توڑ دینا وے ویرام تو ویر جدا جدو ہو جام دینے میرے ابیرا رشتے توڑن والا اور تیرا قصور نہیں ویرام دے نال ریا کر معافی کیتے منگنی میں پہ جام دیئے میرے ابیرا فرمایا جڑا رشتہ توڑ دینا وے اللہ انہوں کدی بھی جنت دی خوشبو عطا نہیں کرنگے میرے ابیرا فرمایا لا یدخل الجنہ توجہ کرنا فرمایا جڑا بندہ رشتے توڑ داوے اپنے بیرا تو جدا ہونداوے اپنیاں بہنا تو جدا ہونداوے اپنے ماں باپ دے نال تعلق توڑ دینا نکاح ہویا تے بیوی پیچھے لاکے رشتے داریاں توڑن والے آؤ میرے آقا نے آکھے آؤ میرے کملی والے آقا فرمان دینے او کدی بھی رب دی جنت دے اندر داخل نہیں ہوئے گا اللہ انہوں جنت تو دور کر دے ونگے میرے ابیرا دوسری روایت سنے آنے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا جڑا ویر دا حق کھا جاندہ اور ویر کسے بہن دا حق کھا جاوے میرے ابیرا میرے پاک آقا نے آکے آؤ فرمایا جڑی زمین تے قبضہ کر داوے کل قیامت والے دن او ہوئی زمین توک بنا کے ادھے گل دے اندر پا دیتی جاوے گی میرے ابیرا اوہ ویرام دا حق مارنے والو رب دا قرآن دوسرا مقام سنے آجے مالک کائنات فرمان دینے ان اللہ یأمر بالعدل والاحسان میرے ابیرا جتھے بھی ان اللہ میرے ابیرا انہ لفظ ہوندہ ایدہ مانی ہوندہ بے شک اللہ ایتھے حکم دے رہے اللہ ایتھے امر دے رہے امر دا سیگا میرے ابیرا اللہ حکم دے رہے جس طرح فرمایا نماز پڑھ اللہ دا حکم ہے روزہ رکھتے اللہ دا حکم ہے حج کر اللہ دا حکم ہے زکاة ادا کر اللہ دا حکم ہے اللہ ایتھے حکم دے رہے ان اللہ بے شک اللہ یأمر بالعدل والاحسان فرمایا لوگو احسان کرنا نیکی کرنا تے انصاف کرنا اللہ انصاف دا حکم دے رہے اللہ جی کنام دے اندر انصاف کرنا ہے کنام دے اندر انصاف کرنا فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى فرمایا اپنے بہنام دے نال انصاف کرے آجے اپنے ویرام دے نال انصاف کرے آجے میرے ابیرا توجہ کرنا دراؤ بڑی محبت شوق دے نال دور دراز تو تشریف لے کے آنے والو میں بڑی محبت نال ایتھے ایک پیغام دینا چاہنا ماؤ بڑی محبت نال سنیا جے حضرات توجہ کرنا غیرام دے نال آج
اج بڑے بڑے تعلق نے تے محبت کر دے غیرانو فائدہ دیندا اللہ نے مال دیتا غیر تے کھا سکدے نے تیرے کولوں تیرے مال دے اوپر غیر آندا تے حق ہے وے لیکن اپنے ویر نو مال دے اندروں فائدہ نہیں دین والا میرے امیرا اللہ فرماندے نے اپنے قرابت والے رشتہ داراں تے خرچ کریا کرو ایک ویر ماڑا تے ایک امیر اور جڑا امیر بندہ وے نا اپنے ویر خرید دے گھر نہیں آندا آندا او دے کول مینوں بیٹھان جوگی جگہ کوئی نہیں میرے امیرا توجہ اپنی توہین سمجھدا وے اج ساڈے معاشرے دے اندر ایسے لوگ بھی نے کئی سال گزر گئے اپنے ویر دے دروازے تے نہیں گیا اپنی بہن دے دروازے تے نہیں گیا میرے امیرا میرے آقا فرماندے نے او بندہ جنت اندر نہیں جائے گا جڑا بندہ رشتے توڑن والا میرے امیرا ایک گٹھ زمین دی خاطر ویراں تو جدا ہون والے چند پیسیاں دی خاطر اپنے ویراں دے نال زندگی پر دا تعلق توڑن والے چند روپیاں دی خاطر اپنی بہن دے نال تعلق توڑن والے اے زمیناں ایتھے رہ جان گیاں اے دنیا دا مالو متاع اسے بھی نال لے کے نہیں جانا میرے امیرا میرے آقا فرماندے نے اللہ تے انصاف دا حکم دے رہے نے اللہ تے عدل دا حکم دے رہے نے میرے امیرا توجہ اللہ دا قرآن بولے تیسرا مقام سنیا جی خالق فرماندے نے فرمایا یسألونک ماذا ينفقون اسے سوال کیتا سونے اللہ دے نبی جی کنا لوگاں تے خرچ کریے تے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس باب دا ذکر فرمایا آکھیا کل ما انفقتم من خیر فللوالدین والاقربین فرمایا سب تو بہتر ہے اپنے ماں باپ تے خرچ کیتا جاوے رب نے دولتاں دتیاں نے اے نہ ہووے تیری ماں دوائیاں نو ترستی ٹر جاوے رب نے دولتاں دتیاں نے اے نہ ہووے تیرا ویر ہاسپٹل دے اندر پیا رہے دوائیاں دی وجہ تو ترسدا ترسدا دنیا تو ٹر جاوے لوکاں دے نال محبت کرن والے میرے امیرا اج گلی دے کتے نو پانی پلانا گلی دے کتے نو دودھ پلانا ثواب سمجھنا میں میرے امیرا تیریاں بہنا تیرے دروازے تو روندیاں ٹر جاون تینوں فکر نہ ہووے اج گلی دے اندر فقیرانو اپنے دروازے تو خالی نہیں جان دینا تیرے ویر کئی ایسے بندے نے میرے امیرا گھر دا ویر دا دروازہ ہی کوئی نہیں گھر دے اندر سامان ہی کوئی نہیں کھان واسطے چیز ہی کوئی نہیں تے تو جا ویر جڑا گڈیاں دے اندر چل داوے او دا زندگی دا لائف سٹائل بڑا موکھا وے میرے امیرا او دا تعلق بڑا وے او دے کول پیسہ بڑا وے میرے امیرا ایسیاں دولتاں دا کی کرنا کہ تیرا ویر گھر دے اندر بھوکا بیٹھا رہے تیرے ویر دے بیٹے کھانے نو ترستے ترستے رات نو سو جاون میرے امیرا تیرے ویر دے گھر دے اندر سون واسطے جگہ بھی نہ ہووے کیسے تیرے پیسے دا کی کرنا لوگاں نو فائدہ دینا میں نا اپنے ویراں نو فائدہ دیا کر اپنے بھائیاں نو فائدہ دیا کر بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں باپ شیرام دے ہے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں میرے امیرا میرے اللہ دا توجہ کرنا مالک کائنات فرمان دے نے ایک اللہ دے نبی نے حضرت موسیٰ علیہ السلام میرے امیرا مرکز ام القرآن دے اندر آنے والو سمندری دے نوجوانوں مسلمانوں میں آج دے جمعے دے اندر ایک بڑا اہم پیغام دینا چاہنا ہوں حضرت موسیٰ علیہ السلام اللہ فرمان دے نے موسیٰ اسام تیرے سر تے نبوت والا تاج پہنانا میں اسام تینوں نبی بنا دینا میرے امیرا حضرت موسیٰ علیہ السلام نو جدو اینی گل کیتی ہے نا اللہ تعالیٰ نے نبیاں والیاں صفتاں بھی رکھیاں نے حضرت موسیٰ علیہ السلام نے ایک دعا کیتی ہے
اے ویرو توجہ کرے آج ذرا اے بھائیاں تو بھائی جدا ہون والے ہو اپنے بھائیاں نو اپنے تو جدا کرنے والے ہو آؤ میں نبی موسیٰ علیہ السلام ناؤ جدو اللہ نے خوشخبریاں دیتیاں نے نا میرے ابیرات حضرت موسیٰ علیہ السلام اسے ویلے ہتھانو بلند فرمایا وے رشتہ داریاں توڑن والیاں سن حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے اللہ میں نو سرداریاں دینیاں نے اللہ میں نو نبی بنانے تے دعا کر رہے آپ دینے فرمایا قالاو ربی شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی میرے ابیرا دعا کی تھی اپنے واسطے تے اگے کی فرمان دینے وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِي میرے ابیرا توجہ ہتھانو اٹھایا اے سون محبت اللہ دی قسم ایسے لوگ سن جنہاں دا دل بڑا صاف سی جنہاں دے دل اندر حسد کوئی نہیں اللہ دی قسم اج ویر ویر تو حسد کر داوے اے پہنا پہنا تو حسد کر دیاں نے میں صدقے جاواں حضرت موسیٰ دی دعا سنیا جے اللہ دے سامنے ہتھانو اٹھایا آکھیا اللہ سونیا اللہ میں ایک دعا کرن لگا ماں اللہ میری دعا نو رد نہ کرے آجے اللہ میں نو نبی بنانا میں نو اللہ سونیا میں ایک التجا کرنی ہے اللہ میرے بھائی نو میرے ویر نو میں نبی بنا دے اللہ میرے بھائی نو میں نبی بنا دے میرے امیرہ قرآن نے نقشہ کھچے آوے اللہ دا قرآن بولیا فرمایا حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِي اُشْدُدْ بِهِ أَزْرِي وَأَشْرِكُهُ فِي أَمْرِي انج دعا کر رہے اللہ میں نو نبی بنانا میرے ویر نو میں نبی بنا دے میرے امیرہ اے دنیا دے اندر چند پیسے ہم دی خاطر کندہ مارن والے چند پیسے ہم دی خاطر اپنی زمینہ علیحدہ کرنے والے سب تو بڑا جڑا انعام ہے سب تو بڑا جڑا معاملہ او نبوت والا وے حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا اللہ سونیا مینوں نبی بنانا ہی میرے ویر نو بھی بنا دے اللہ نے دعا قبول کر لئیے اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو میں نبی بنایا حضرت ہارون علیہ السلام نو میں نبی بنا دیتا وے میرے ابیرہ اپنے ویرہ واسطے دعا کریا کر اپنے ویرہ واسطے ہاتھ چکے رویا کر اللہ سونیا منو عزت دیتیا اللہ میرے ویر نو میں عطا کر دے اللہ سونیا منو مال دیتائی میرے ویر نو میں عطا کر دے میرے ابیرہ اوے ویر ویرام دے دردی ہندے نے ویر ویرام نل پیار کر دے نے سارے انج دے نے میں کئیاں نو بیکھے آوے اپنے ویرام دے نال تامن کر دے نے کسے نو پتہ بھی نہیں لگن دے دے کہ میرا ویر میرے ماں میرا خون ساڑا خون ایک ماں دے اسی جائے میرے ویرہ توجہ کرنا دراؤ آج ساڑے معاشرے دے اندر ویر ویرام دے دشمن نے تے اے ویر ویرام واسطے دعا پہ کر دینے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ تعالیٰ نے نبوت والا عہدہ عطا کر دیتا اور لوگوں اتھے محبت پیار بدل گیا رت بدل گیا اور کتھے سن لوگ جڑے آپس دے اندر محبت کر دے ویرنوں کو جو جاندہ آکے محبت دا اظہار کر دے تعاون کر دے خرچہ کر دے حضرات لیکن وہ معاملہ دور تک پہنچ گیا ہون تے ویرنوں ویپوت کوئی اکثر لوگ کہندے نے میں مر گیا تے میرے جنازے تے بھی نہ آمیں اتنیاں دشمنیاں اتنیاں نفرتاں ساڑھے اندر پیدا ہو چکیاں نے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بہنام دا اور بھائیاں دا آپس اندر حق بیان کیتا ہے فرمایا لوگوں دنیا دے اندر عزت چاہنا ہے لوگاں نال تعاون کرنا ہے اے نہ ہوئے تیریاں ساریاں نیکیاں ایک طرف تیرا ویر روندہ غریبی اندر فوت ہو جائے کی کرنا تیریاں دولتانو تیرے اندر اگر انسانیت موجود ہے تے تیرا ویر بھوک دی وجہ تو روندہ روے تیرے ویر دے بچے سکول تیرے بچے اچھے پڑھن تے تیرے ویر دے بیٹے گلیاں دے اندر رول دے رون کی کرنا ایسیاں دولتانو بھائی دا
بھائی تے بہت زیادہ حق کے توجہ کرنا ذرا اللہ نے قرآن پاک اندر اس باب دا ذکر فرمایا عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا مالک کائنات بار بار اللہ نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر فرمایا وابی دل قربا وابی دل قربا لوگوں قرابت والے رشتہ داران دے اندر اللہ نے ماں باپ تو بعد سب تو افضل تیرا اچھا رشتہ بنایا او بہن تے بھائی دا رشتہ وے میرے ابیرہ توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک غزوے تو واپس آئے نے میرے آقا علیہ السلام دے نال حضرت جابر کہہ دیو رضی اللہ تعالیٰ میرے ابیرہ نال انج سواری حضرت جابر اونٹ سوار نے میرے ابیرہ میرے آقا علیہ السلام نو کہندے نے آمدے نے سونے جڑا میرا اونٹ ہے نا اے بڑا تھک گیا میں مدینے جاواں گا مدینے جا کے میں اونٹ نو بیچ دیواں گا میرے ابیرہ میرے آقا علیہ السلام سفر کر رہے نے چل دیاں مدینے دے راستے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے فرمایا میرے صحابی جابر نکاح کی تائی شادی ہوئی جی اللہ دے رسول میرا نکاح ہویا وے میرے ابیرہ آخری گلہ میرے والوکھے آجے درہ حضرت جابر فرمان دے نے سونے میرا نکاح ہویا فرمایا کمباری لڑکی نال کیتائی یا بیوہ دے نال نکاح کیتائی فرمایا اللہ دے نبی دی میں نکاح کیتاوے بیوہ عورت دے نال کیتاوے فرمایا او دی وجہ کی یہ توجہ کرنا نراؤ میرے ابیرہ حضرت جابر فرمان دینے فرمایا میرے سوہنے آؤ والزہاب دے چہرے والے آؤ واللیلی اذا سجا دیاؤ کالیاں ظلفہ والے آؤ سونے آؤ اس وجہ تو نکاح کیتاوے ساڑھے سرتے باپ والا سایہ کوئی نہیں میری بہنہ یتیم نے میں بھی یتیمہ بابا ساڑھا دنیا تو ٹر گیا وے اگر میں نکاح کردہ کمباری لڑکی دے نال اگر میں نکاح کردہ تے میری بہنہ دے نال اچھا سلوک نہ ہوندہ جوانی دے اندر بہنہ بھی میری جوان نے اگر جوان بیوی نال میں نکاح کردہ انام دا آپس دے اندر اتفاق نہ ہوندہ میری بہنہ نو سامبن والا کوئی نے انام دے سر تے دستے شفقت والا ہاتھ رکھن والا کوئی نے میں اس وجہ تو ایک بیوہ عورت دے نال نکاح کیتا وے میرے ابیرہ میرے آقا نے سنے آؤ تے میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں لگ گئیاں اپنیاں پہنام دی خاطر میرے ابیرہ اپنی جوانی نو نہیں دیکھے آؤ اپنیاں بہنام دی خاطر ایک بیوہ عورت دے نال نکاح کیتا وے آقا فرمان دے نے مدینے جائیں گا تے مدینے جا کے میں تینوں اونٹ دے پیسے دے دے مانگا میرے ابیرہ مدینے آئے نے نا میرے آقا حضرت جابر کھڑے نے آقا فرمان دے نے جابر جا پہلے 2 رکعتاں پڑھ کے آنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی غالباً حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو میرے آقا فرمان دے نے بلال اے پیسے جابر نو دے دے تے اونٹ رکھ لے میرے ابیرہ حضرت جابر آئے نے نیکی کی تھی اپنیاں پہنام دے نال حضرت جابر آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جابر اے پیسے بھی لے جاؤ پیسے لے کے نکلے نے میرے ابیرہ آقا نے اشارہ کی داوے فرمایا جابر واپس آنا اے پیسے بھی لے جا تے سواری بھی لے جاؤ تو اپنیاں بہنام دی وجہ تو نیک عورت دے نال تو نکاح کی دے بیوہ عورت دے نال نکاح کی دائی اے چاندی بھی لے جا تے پیسے بھی لے جاؤ اے سواری بھی میرے والا توفے اندر لے جاؤ میرے ابیرہ میرے نبی نے محبت کی تھی بہنام دی وجہ تو بہنام دی وجہ تو محبت کرم دی وجہ تو میرے ابیرہ آج کہیں داوے آمدہ میری بہناؤ اے زمین
زمین مینوں دے دے میں تیرے نکاح تے بڑے پیسے لائے نے میں تیری شادی تے بڑے پیسے لائے نے میں تینوں سونا بھی لے کے دیتا وے میں تینوں جہیز دا سامان بھی لے کے دیتا وے میرے امیرا تے بہن جڑی ہے اس وجہ تو دے دیندی ہے کہ میرا پیر میرے دروازے تے آوندا رہے میرے پیر میرے دروازے تے آوندے رہن میرے امیرا اج کئی بزرگ نے میرے امیرا وصیت کر کے ٹر جاندے نے میریاں بیٹیاں نو جائیداد دے اندروں حصہ نام دے آجے میرے امیرا پیر جڑے نے انہاں نو خیال نہیں آندا اپنیاں بہناں دا کئی ایسے نے جنہاں نے اپنیاں بہناں دیاں جائیداداں تے قبضہ کیتا کبیر والے دا واقعہ وے ایک نوجوان فوت ہویا وے نا ایدا جنازہ قبرستان دے اندر لے جا رہے نے ایدی جوان بہن پیچھے پیچھے آ رہی ہے میرے امیرا بڑیاں نے پوچھے لوگانو اے وے کہ محبت دی وجہ تو آ رہی ہے لوگانو اے وے ویر دا تے بہنم دا پیار بڑا زیادہ وے اس وجہ تو آ رہی ہے میرے امیرا بہن آئی ہے نا انہاں نے دفن کیتا خبر دے اندر جدو مٹی پائیے سلیپا رکھ کے تے انہیں دور کھڑیے تے ہتھاں نو اٹھایا میرے امیرا توجہ کرنا اے بہناں دے حق تے قبضہ کرنا والے آؤ جے بہن حصہ مانگ لوے آمدہ جا آج تو بار دروازے بند نے میرے گھر دے اندر نہ آمی اگر بہن حصہ مانگ لوے اے منہ بنانا تے بٹے واٹ پانا بہن حصہ مانگ لوے جائیداد دے اندر اے تو نانو بلانا گوارا نہیں کر داؤ بہن حصہ مانگ لوے جائیداد دے اندر اپنے اب دروازے بند کر دینا میں اے کی کرنا تیریاں دولتانو اے دنیا دی دولت تھے رہ جاونی ہے میں کئی ویکھیا کئی ایسیاں بہنانو آندیاں نے حضرت جی میرے ویر نے سارا میرا حصہ کھا لیا وے میں کرائے دے مقام تے رہنی ہوں تے میرے بچے جدو سکول دے اندر پڑھ دے رہے نے انہاں نے فیس دی وجہ تو میرے بچیاں کٹ دیتا وے لوگوں انج ہتھاں نو اٹھایا کبیر والے دی عورت آندی ہے اللہ ساری زندگی میں ایدے در تے سوالی بن کے جام دی رہی ہوں اے میری جائیداد دے دے میرے بچے رول دے پھینے اے میری جائیداد دا حصہ دے دے میرے بچے کھانے نو ترس دینے میری جائیداد دا حصہ دے دے میں کرائے دے مقام تے رہنی ہوں اے آندی ہے اللہ آج آ گیا میرا ویر آج آیا خبر اندر انہوں میں کدی بھی معاف نہیں کرنا اللہ تیرے سامنے آ گیا انہوں پوچھ میری زمین کی تھے وے انہوں پوچھ میرے بچے رات نو روم دے پوکھ دی وجہ تو سوم دے رہنے اے پینام دیا زمینام تے قبضہ کرنا والے آؤ میرے آقا فرمام دینے او زمین دا ٹکراؤ اس بد بخت دے گال دے اندر پا دیتا جاوے گا میرے امیرا اینا نل پیار کریا کر اے ساری زندگی تیری پین تیری نوکری کر دی روے آڈر لانا میرے کپڑے استری ہونے چاہی دینے میری جوتی پالش ہونی چاہی دیئے اے پینام تے ویرام دیاں خیر مانگ دیاں اللہ جتھے میرے ویرے دا پیر ہووے اتھے ہی خیر ہووے اینا تو نفرت نہ کریا کر اینا واسطے دروازے بند نہ کریا کر میرے امیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا جڑا اپنیاں بہنام نال تعلق توڑ دے فلیس منا اور ساڑھے بچوں ہی کوئی نہیں اور ساڑھا نہیں جڑا رشتہ داریاں توڑن والا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام جنگ ہوئی ہے میرے آقا کھڑے نے میرے سہنے نبی کھڑے نے میرے ابیرہ حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے سونے فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے ایک عورت آئی تو انہوں ملنا چاہم دیئے میرے امیرہ میرے آقا فرمان دینے فرمایا عورت کون ہے اللہ دے نبی نے اپنا تعارف نہیں کروایا ہم دیئے میری ایک دفعہ کملی والے آقا دے نال ملاقات کروائی جاوے منو میرے سہنے نبی نال ملایا جاوے میرے امیرہ توجہ کرنا دراؤ بہنانوں بڑے چاہم دینے بڑی محبت کر
کر دیا نے اج میرے آقا نو پیغام ملے آوے نا اے سامنے عورت آئی ہے میرے نبی کھڑے نے اے بہناں تے ظلم کرنے والے آؤ آخری گل اپنے پلے بن کے لے جاویں اے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی دی تعلیم کیے میرے نبی دا درس کیے اج قیدی کھڑے نے بہت زیادہ قیدی کھڑے نے تے میرے آقا دے سامنے ایک عورت آئی ہے میرے ابیرا آمدی سونے مینوں پہچانیا تے میں کون اے میرے نبی نے کی میں عزت کی تھی نا فرمایا میں نہیں پہچانیا فرمایا اللہ دے نبی جی میں تہاڈی بہن شیما ماں میں تہاڈی بہن آئی ہوں میرے ابیرا میرے آقا نے ویکھیا آقا فرماندے نے کوئی نشانی اج اپنا بازو دکھایا آندی سونیا چھوٹیاں ہوندیاں تو سام میرے بازو تے دندی وڈی سی نا اج نشان دکھایا تے میرے آقا چھم چھم روئی جا رہے نے اج قیدی کھڑے نے تے منظر پہ ویندے نے تے آندے نے آندی سونیا تہاڈا سارا علاقہ تہاڈے صحابہ نے فتح کیتا وے ساڈا سارا مال ایتھے جمع ہو گیا وے میرے ابیرا میرے آقا علیہ السلام نالے محبت کر دینے نالے پیار کر دینے اپنی بہن رضائی پہنے میرے نبی دی اے ماں جمی پہنام دے نال نیکیاں کریا کر احسان کریا کر میرے ابیرا کدی خوشی ہوئے تے ویران دے کول سب تو پہلا پہنا آکھے آ جام دیاں نے اے ویر نو کچھ ہو جاوے سب تو پہلا ہاسپٹل دے اندر جام دیاں نے اے ویر دی خیر مانگ دیاں نے نالے روم دیاں ہویاں نظر آن دیاں نے اے ویر کامیاب ہو جاوے تے سب تو پہلا اپنے ویر دے کار آ جام دیاں نے اے ویر بیمار ہو جاوے اپنے خامم دے ترلے کر دیے ہم دیے اللہ دا واسطہ ہی میں نو اپنے ویر دے کول جام دے میں ویر دا حال پوچھنا چاہنی ہوں اے تو باروں میں تیرے واسطے ہاتھ چوکے دعا کر دیاں نظر آن دیاں نے اللہ میرے ویر نو تتی ہوا بھی نہ لگے اے میں تے ویکھیا کئی نوجوان جڑے اپنیاں بہناں دے نال بہن غریب تے چھپ چھپ کے تاون کر دینے بہن غریب چھپ چھپ کے محبت کر دے ہوئے نظر آوندے نے میں کئی بار ویکھیا وے بہناں اپنے ویراں واسطے دعا کر دیاں نے کل میں مسجد دے اندر بیٹھا ایک عورت آ کے آمدی حضرت جی ایک میرا ویر بڑا ہی اچھا وے اسی جدوں میں جاننے محبت کر داوے آمدی جڑا میرا بڑا ویر ہے نا میں دے کر گئیاں انہیں صحیح منہ دے نال سانو بلایا بھی کوئی نہیں اے پہنا صرف ہوندیاں نے اپنے ماں باپ دا کر ویکھن واسطے ہوندیاں نے اپنے ماں باپ دے کر دے اندر ہوندیاں نے صرف اپنے ماں باپ نو ملن واسطے ہوندیاں نے متھے واٹ نہ پایا کر انہاں نو مانیاں نے چند دیر اونا ہوندا وے انہاں نو رلایا نہ کر فقیر تیرے دروازے تو رج کے جامن تیری پہن تیرے دروازے تو روندی ٹھور جاوے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا تے میرے نبی علیہ السلام نے پوچھیا فرمایا تو کون تے تعارف کروایا آندی میں اللہ دے نبی نے میں شیما تہاڈی بہن میں تانوں کھڈاندی رہی ہوں میں تہاڈے نال محبت کردی رہی ہوں میں تہاڈے نال بڑا پیار کیتا وے میں حلیمہ دی بیٹی ہوں میرے ابیرا سن میرے پیغمبر علیہ السلام نے جدوں اینی گل سنی ہے نا اپنا تعارف کرواندے ہیں بابا جی بڑی پیاری گل کر کے آندی رو کے آندی سن وے پیرا سن وے پیرا بدر منیرا سن وے پیر پیرام دیا پیرا تے بیٹھا میں وچ کچہری سن میں پیر پیرام دیا پیرا تے بیٹھائیں وچ کچہری میں پردیسن دور دراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیڑے دکھ دردام دیاں گلا کرنیاں آج میں نال نے تیرے
تے میں شیما میری ماں حلیمہ تے اسیاں تیریاں دائیاں ساڈے گھر وچ تو پرورش پائی سب گلاں یاد کرائیاں تے اج تو بن گیا ہے پیر جگاندا تے پایا ایشان اچیڑا صحابہ تیرے پکڑ لے آمدا قوم قبیلہ میرا تے موٹیاں اتوں کمبل لا کے تے پاک رسول الہی ہیٹھ وشایا شیما کارن اتے ادبا نال بٹھائی آقا فرماندے نے آج میرے دروازے تے آئی ہیں آج کئی سال گزر گئے میرے نال پیار بھی بڑا کیتائی محبت بھی بڑی کیتیا او حنیم دا علاقہ جدے اندر میرے آقا نے آپ نے بچپن والا اپنے لڑک پھن والا عرصہ گزارے آوے آج ویر دے دروازے تے آئی ہیں آج مانگ کی منگنا چاہنی ہے تے میرے پاک آقا علیہ السلام نو کہندیاں نے آمدیاں نے سونے آج میں تو انو بیکھے ہے تے آج گلاں یاد آ گئیاں نے میں تو انو لے جا کے نا سارا دن میں تو انو کھڑام دی رہیاں میرے تو اڈا جڑا عرصہ ساڑے کر گزرے ہے او بڑی محبت والا یاد ہوندہ وے رضائی پہنے میرے نبی دی تے میرے آقا فرمام دے نشیمہ جا میں تیرے آن دی وجہ تو سارے آنو معاف کر دیتا وے اینا قبیلے والے آنو لے جا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے نا اینا سارے آنو مال دے کے تے معاف کر کے آزاد فرما دیتا وے پہنا دروازے آتے آ جامن اینا نو خالی نہ موڑیا کر اینا تے نام دا دل نہ دکھایا کر اے روندیاں اگر تیرے دروازے تو ٹر گئیاں تے اللہ بھی تینوں کدی معاف نہیں کرے گا اے نام دا حق نہ کھایا کر اللہ فرمان دے میں معبود اللہ ولا تشرکو بھی شیئا وبالوالدین احسانا وبذل قربا فرمایا اللہ دا حق ماں باپ دا حق تے اپنے پہنا پائیاں دا حق تے قبضہ نہ کریا کر حضرات میرے پیغمبر نے آئی بہن دا ادب کر کے اپنی چادر نو اتار کے جدے بارے رب نے آکھیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر والی چادر اتار کے میرے نبی نے اپنی رضائی پیم دے قدمہ دے اندر بچھا کے پوری دنیا دے امت مسلمانوں پیغام دیتا ہوئے پہنام دروازیاں تے آ جامن انام دے نال کاروباری والا حساب نہ کریا کر میں تیری شادی تے انہیں پیسے لائے نے تیریاں دولتاں دا کی کرنا کہ تو اپنیاں پہنام دے نال بزنس والے حساب کردہ پھرے کاروباریاں والے حساب کردہ پھرے بہنام دروازے تے آمل انہاں نو خالی نہ موڑیا کر انہاں تیرے واسطے جدوں بھی رب دے سامنے رونا اللہ انہاں دی دعا نو کدے بھی رد نہیں کردہ میرے نبی نے بہنام دا بھائیاں دا حقوق دسے ہے تے پھر میرے نبی نے ایک کر کے دکھایا فرمایا میری بہن سکی نہیں آج میں معاف کر دیتا سارے قبیلے والے آنو لوگوں بہناں نراز نے ویر نراز نے تیری عزت دا کی کرنا ہے چند بوٹاں دی خاطر محلیاں دے اندر غریباں دے ترلے لینا تیرا ویر کئی سالاں تو نراز ہے تینوں انی توفیق نہیں جا کے اپنے ویر دے دروازے تے منا لما ہزاراں
بندیاں دے کولوں غلطیاں ہو جاندیاں نے چنگی مندی ویراں کولوں ہو جاندی ہے سو باری پر ویر ویران دے غلا نہیں کر دے محبت جنام دی اصل ہے او ویران نال پیار کر دے نے اللہ کے دعا ہے اللہ سانو ویران دا حق بہنان دا حق سمجھن دی اللہ توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین سارے ساتھی بھائی مرکز نال تعاون کر کے جایا جے اللہ توڑا سب دا تعاون کرنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے 115واں ماہانہ درس قرآن جامع مسجد الفتح فری ٹاؤن سمندری دے اندر مبلغ اسلام حضرت خالد سیف الاسلام وٹو صاحب 4 مئی بروز ہفتہ بعد نماز مغرب درس قرآن ارشاد فرمان کے جڑے ساتھی جانا چاہتے نے ضرور تشریف لے کے جایا جے اللہ توڑا میرا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے مبلغ اسلام حضرت قاری زبیر شہین صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے دعا فرماؤ اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے ایک ساڑی بہن گجرا والا تو وہ اپنے معاملات دے اندر بہت زیادہ پریشان ہے دعا فرماؤ اللہ آسانیاں والا معاملہ فرمائے اللہ بہنانوں اور بھائیانوں آپس اندر اتفاق اتحاد پیدا فرمائے اللہ تعالیٰ انا پرستی دے کولوں حسد تو سانو ساریانوں محفوظ فرمائے زندہ رہیے اسلام تے اللہ خاتمہ بالایمان فرمائے الحمدللہ وحدہ والصلاة والسلام علی رسول اللہ نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا ودائیا الی اللہ بإذنہ وسراجا